جے کوئی 150 ݙے وی چھڑے، 1000 ݙے ݙے تے ساری زندگی پیا سݨیندا۔ میں تے انہاں دی اے خدمت کیتی سی، 500 روپیہ ݙتا سی۔ میں 1000 روپیہ ݙتا۔ تے جے ݙوجھی واری بندہ ٹر ڳئے تے فیر جھڑکدے نے اڳوں، او تینوں میرا ہی بوہا لبھے، ہور نہیں تینوں کوئی دروازہ لبھدا۔ پر سرکار صلی اللہ علیہ وسلم دا در انور ایسا در ہے۔ فرمایا کہ سرکار صلی اللہ علیہ وسلم کی فرماندے نے، خود بھیک دیں اور خود کہیں میرے منگتے کا بھلا۔ نالے سرکار خیرات عطا فرماندے نے، نالے آہدے نے، او منگتیا، منگݨ والیا تیرا بھلا ہووے، منگݨ والیا تیرا بھلا ہووے۔ اور اعلیٰ حضرت دوسرے مقام تے فرمایا، کون دیتا ہے دینے کو منہ چاہیے۔ بھئی کون کوئی دے سکدا ہے؟ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ اگر کوئی حقیقت وچ دے سکدا ہے،